لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے سارے حضرات الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نعمت اللہ سارے محبت نہ پڑھئے الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين ایمان بگانی چیز اتے ایمان بگانی چیز اتے ذرا قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے رب دی یاد بھلا سجنا کی ایمان بیگانی چیز اتے ذرا قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا
ذرا ویکھتے سہی اس دنیا نے ذرا ویکھتے سہی اس دنیا نے کیتی کس دے نال وفا سجنا ذرا ویکھتے سہی اس دنیا نے کیتی کس دے نال وفا سجنا توجہ اگے لکھا دنیا چھوڑ گئے لکھا کی کئی کروڑ گئے اگے لکھا دنیا چھوڑ گئے لکھا کی کئی کروڑ گئے ساواں دے موتی روڑ گئے ساواں دے موتی ساواں دے موتی روڑ گئے نہ سکیا کوئی بچا سجنا ساواں دے موتی روڑ گئے نہ سکیا کوئی بچا سجنا جڑے دنیا تے خان صدا گئے نے او نال تے کچھ بھی نہیں لے گئے نے جڑے دنیا تے خان صدا گئے نے او نال تے کچھ بھی نہیں لے گئے نے جڑے پھلاں دی سیج تے سوندے سن جڑے پھلاں دی سیج تے سوندے سن ستے خاک تے بستر لا سجنا جڑے پھلاں دی سیج تے سوندے سن ستے خاک تے بستر لا سجنا کی مان بیگانی چیز اتے ذرا قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا اللہ جلہ مجدہ دی بعد
آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد ذوالحا سید الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، ہر مذہب دے اندر عبادت دا کوئی نہ کوئی طریقہ وضع کیتا گیا ہے۔ ہر مذہب دے اندر ہر مذہب والے جدوں کوئی عبادت کر دیں عبادت کرنے تو پہلے اس عبادت وال جدوں لوگاں نو بولان دیں انہاں دے بولان دا کوئی نہ کوئی انداز وضع کیتا گیا ہے۔ عیسائی سنکھ وجا کے اپنے عیسائیاں نو بولان دیں، یہودی نقوس وجان دیں یا گھنٹی وجان دیں، سکھ تبلا بجان دیں اپنی عبادت واسطے لوگاں نو اکٹھیاں کرنے واسطے۔ المختصر ہر مذہب دے پیروکار عبادت کرنے واسطے انہوں نے کوئی نہ کوئی طریقہ وضع کیتا ہے، کوئی نہ کوئی طریقہ بنایا ہے۔ لوکاں نو عبادت واسطے بلان واسطے انہوں نے کوئی نہ کوئی طریقہ اختیار کیتا ہے۔ یہودی نقوس وجاندے نے یا گھنٹی وجاندے نے، وہ جدو نقوس وجاندے نے تے یہودیاں نو پتہ چل جاندہ کہ عبادت دا ٹائم ہو گیا ہے، آج ہون اپنے عبادت خانے والا۔ اس طریقے نال ہر مذہب دے لوگاں نے کوئی نہ کوئی طریقہ بنایا ہے، مگر کیسا ستھرا اور پیارا طریقہ اللہ نے مسلمانوں نو عطا فرمایا ہے کہ جدو مسلمان اللہ دی بارگاہ وچ سر جھکان واسطے آندے نے تے اللہ نے انہاں نو طریقہ اذان دا سکھایا ہے۔ اذان دا طریقہ سکھایا ہے، جدو اذان پڑھی جاندی تے مسلمانوں نو پتہ چل جاندہ ہے کہ ہن عبادت کرنے دا ٹائم بولیے عبادت کرنے دا ٹائم ہو چکے ہیں۔ گرامی قدر حضرات، میں جس طرح عرض کیتا ہے کہ ہر مذہب والے جدو عبادت واسطے لوگاں نو بولاندے نے تے انہاں دا کوئی نہ کوئی طریقہ ہوندا ہے، مگر اللہ رب العالمین دا کتنا خاص کرم ہے کہ مسلمانوں نو کتنا ستھرا اور پاکیزہ اور پیارا طریقہ سکھایا ہے عبادت واسطے بولان واسطے۔ اللہ رب العالمین دا قرآن مجید فرقان حمید اندر ارشاد گرامی ہے۔ اللہ رب العالمین ارشاد فرماندہ ہے وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ، فرمایا اے دے نالو اچھی بات اور کدی ہو سکتی ہے کہ جڑا اللہ وال بلائے۔ وَعَمِلَ صَالِحًا، فرمایا اور ایک بڑا اچھا عمل ہے، سونا عمل ہے۔ وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ، اور کہندہ ہے کہ بے شک اِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ، بے شک میں مسلمانہ بچوں آن۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ پاک تو جدو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کے آئے تو مدینہ شریف چونکہ یہودی بہت زیادہ سن، مسلمانہ نے جدو
انہاں یہودیاں نو دیکھیا کہ جدوں او عبادت واسطے آندے نے تے او کی کردے نے، ناقوس بجاندے نے، گھنٹیاں بجاندے نے۔ تو صحابہ اکرام حضور دی بارگاہ وچ حاضر ہوئے، عرض کیتی آقا یہودی جدو عبادت کردے نے او ناقوس بجاندے نے، حضور اسی 5 ٹائم مسیتے آ کے نماز پڑھنے ہیں، تو حضور ساڑھے واسطے بھی کوئی طریقہ انجدہ ہونا چاہیے ہے کہ کوئی اعلان کیتا جائے یا کوئی ناقوس بجایا جائے یا کوئی گھنٹی کھڑکائی جائے تاکہ لوگوں کو پتہ لگ جائے کہ نماز دا ٹائم ہو گیا ہے۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر بیٹھ کے صحابہ اکرام نے کئی مشورے پیش کیتے، لیکن میرے کریم آقا علیہ السلام نو کسی دی رائے پسند نہ آئی۔ آپ نے فرمایا آج سارے اپنے اپنے گھر ٹر جو سویرے دساں گے کی کرنا ہے، صبح دساں گے کی کرنا ہے۔ آج میں ابتدان دس دیا، آج دا جمعہ شریف دا موضوع اذان کی فضیلت کی، بولو تو صحیح، جڑے دین دے ہو تے بولو، اذان کی فضیلت۔ آپ نے فرمایا کرام میں چلے جاؤ صبح دساں گے۔ صحابہ اکرام علیہم الرضوان اپنے اپنے گھران چلے گئے۔ حضور علیہ السلام دے ایک صحابی جنہ دا نام ہے حضرت سیدنا عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ، آپ فرماندے نے میں بھی گھر چلا گیا اور سوچدا سا پیا کہ صبح ساڑھے واسطے کیڑا طریقہ وضع کیتا جائے گا، آقا کیڑا طریقہ سانو ارشاد فرمان گے۔ فرماندے نے میں بھی جا کے اپنے بستر تے سو گیا، جدو اکھ بند ہوئی تے خواب وچ میں دیکھیا کہ ایک بندہ اپنے ہاتھ دے وچ ناقوس پھڑ کے کھلوتا ہے۔ تساں دیکھیا ہوئے گا او کگو جیا، انہوں کہتے ہیں ناقوس، وہ پھڑ کے کھلوتا ہے۔ حضرت عبداللہ بن زید فرماندے نے میں اس بندے نو کیا، میں کیا بھائی اے منو دے دے، انہیں کہا تو کی کریں گا؟ آپ فرماندے نے میں انہوں وجاواں گا، کہا دے آستے؟ عبداللہ بن زید فرماندے نے میں کیا، میں انہوں وجا کے تے مسلمانہ نو نماز واسطے صدا کراں گا۔ آپ فرماندے نے جدوں میں ایک جملہ بولیا نا تے خواب اس بندے نے میں نے کیا بھئی تو جو اے ناقوس وجانا چاہنا ہے تے لوکاں نو نماز واسطے بلانا چاہنا ہے تے جے تینوں اے دے نالو بہتر طریقہ میں دس دیاں دے، جے تو آنکھے تے اے دے نالو تینوں بہتر طریقہ نہ دساں۔ حضرت عبداللہ بن زید فرماندے نے میں کیا دس بھئیے دے تو بہتر اور کیڑا طریقہ ہو سکتا ہے؟ عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے جدو میں انہوں کیا نا بھائی دس اے دے تو بہتر طریقہ اور کیڑا ہے، ان ناقوس تو بہتر طریقہ۔ حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے اس خواب وچ آن والے بندے نے میرے والو ویکھیا تے ویکھ کے مینوں کہندے نے ہن سنی دھیان نال میں تینوں آکھن کی لگا، اینجا نہیں گوڑیا تو ہاتھ لا کے ایک باری ہاتھ بلند کر کے ذرا بولیے ماشاءاللہ، پھر بولیے ذرا ایک باری سبحان اللہ۔ حضرت سیدنا عبداللہ بن زید فرماندے نے جدوں میں انہوں آکیا میں لوگاں نو اذان نماز واسطے بلانا چاہنا ماں، اے ناقوس میں نو دے دے، میں وجہ کے لوگاں نو نماز واسطے بلایا کرے گا۔ فرماندے نے او بندے نے میں نو آکیا اے عبداللہ بن زید تو اینو رہن دے، میں تینوں اے دینا لو بہتر طریقہ دس دینا ماں، او پڑھ کے لوگاں نو بلایا کر۔ عبداللہ بن زید فرماندے نے میں آکیا دس او طریقہ کیڑا ہے؟ عبداللہ بن زید فرماندے نے اس بندے نے پکار کیا کیا سن او طریقہ ہے وے تو انج آکیا کر اللہ اکبر اللہ اکبر، انج نہیں ادھر ملک کے سارے آنکھیں کوئی سبحان اللہ، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله
أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله حضرت عبداللہ بن زید فرمانے نے جدو اس بندے نے میں اے اذان سنائی آکھن لگا اے تے ہو گیا نماز واسطے بلان دا طریقہ کہ ہون اگلی گل سن جدو سارے آکے صفاں وچ کھڑے ہو جان تے پھر تکبیر انج آکھنی ہے جدو نماز واسطے آکے لوگ صفاں بنا کے کھڑے ہو جان پھر تکبیر ہی آکھنی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الصلاة حي على الفلاح حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میں خواب ویکھیا اس بندے نے خواب دے وچ مینوں اے اذان سکھائی تکبیر سکھائی پھر بندے نے وہ بندہ چلا گیا جدو ٹر گیا نا فرماندے نے صبح جدو میری آنکھ کھلی تے میں بڑے چاہ دے نال دوڑ دیا مسجد نبی وچ آ گیا جدو میں رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آیا نا تے دل وچ میں کہ جا کے میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نوں دسنا کہ حضور آج خواب دے وچ مینوں کسے اے اذان سکھائی اے طریقہ سکھایا حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے جدو میں کملی والے آقا دی بارگاہ وچ آیا ہوں میرے کریم نبی علیہ السلام عالم ما کانا و ما یکون دا علم رکھن والے میری سرکار نے بے کے فرمایا ہاں عبداللہ دس راتی کی وکھی آئی فرمایا غلام دس راتی کی وکھی آئی حضرت عبداللہ بن زید عرض کر دے مادا دینا والیا سونیا آج راتی ایک بندہ خواب وچ آیا ہے انہیں ہاتھ وچ ناقوس پھڑیا ہویا سی تے میں انہوں آکھیا اے ناقوس مینوں دے دے انہیں آکھیا تو ایدہ کی کرے گا میں انہوں آکھیا میں اے بجا کے اے لوگانوں نماز واسطے بلایا کریں گا انہیں آکھیا اے رہن دے میں ایدے نالو تینوں طریقہ سونا سکھا دینا وا حضور خواب دی اندر مینوں انہیں اے اذان بھی سکھائی ہے کہ مینوں اے اقامت دی الفاظ بھی سکھائے نے میرے کریم آقا علیہ السلام آپ فرمانے نے میں آپ نے جدوں غلام دا جملہ سنیا ہے حضور نے فرمایا اچھا بہ جا ہن غلام بہ گیا ہے کہ میرے کریم نبی دی بارگاہ دے اندر ہور صحابہ بھی بیٹھے نے انہاں صحابہ وچوں ایک صحابی حضور دے بالکل قریب بیٹھا ہے او کیڑا صحابی ہے او صحابی ہے جنوں میرے نبی نے حتیم کعبہ وچ کھڑے آئے ہو کہ رب کلو منگیا ہے او صحابی ہے جدے ایمان جدوں انہیں ایمان لے آندا ہے آسمان دے فرشتیاں بھی ایک دوجے نو مبارکاں دتیاں سن او صحابی ہے جنوں میرے نبی نے رب کلو منگ کے لیا سی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ کول بیٹھے نے ہاتھ جوڑ کے اندر رب کعبہ دی عزت دی قسم سونے اے جڑا خواب انہیں ویکھیا ہے انجئی راتی خواب وچ میں بھی ویکھیا سونے اللہ دی عزت دی قسم ہے جو کچھ عبداللہ نے خواب وچ ویکھیا اج راتی سونے میں بھی انجئی ویکھیا ہے میرے کریم نبی علیہ السلام آپ نے فرمایا انہا لرؤیا حق انشاء اللہ
آقا فرمایا اے جڑا خواب تساں ویکھیا نا یہ حق ہے، حق خواب میرے کریم نبی نے فرمایا عبداللہ جی آقا فرمایا اے جڑی اذان راتی سنیاں نا، جڑی اذان راتی سنیاں فرمایا بندہ نہیں سی فرشتہ سی جڑا تینوں اذان بھی سکھا گیا تے اقامت بھی سکھا گیا. آپ نے فرمایا انج کر اے اذان دے تے اقامت دے سارے الفاظ بلال نو سکھا. ہائے ہائے کی فرمایا اے سارے الفاظ کنوں سکھا؟ سارے بولیے کنوں سکھا؟ آپ نے فرمایا میرے غلام عبداللہ بن زید جی سونیاں فرمایا جتنے الفاظ راتی خواب چو او دے کلوں یاد کیتے سن فرمایا اذان دے الفاظ تے اقامت دے الفاظ سارے بلال نو سکھا دیو. حضور دی وجہ کی ہے فرمایا بلال نو اے سکھا دیو، انہوں یاد کراؤ، انہوں آکھیا کر تو اے لفظ یاد کر کے اے سارے جملے یاد کر لے، جملے یاد کر کے یہ اذان تو دیا کر کیونکہ تیری آواز سونی بھی ہے، آواز اچھی بھی ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت. آپ نے فرمایا اے بلال نو اذان سکھا دیو کیونکہ بلال دی آواز اچھی بھی ہے تھے. سارے بولو آواز اچھی بھی ہے تھے سونی بھی. آقا کریم دا ارشاد گرامی پر انہیں تھے دو تین گلاں تواڈے نال بھی کرنا چاہنا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی جدا مفہوم ہے آپ نے فرمایا اذان وہ بندہ دے جدی آواز اچھی بھی ہوئے تے سونی بھی ہوئے. لیکن آج کل اللہ ماشاءاللہ اللہ ماشاءاللہ سارے دی گل نہیں کردا اللہ ماشاءاللہ جدی آواز سونی ہے نا واندا جی میں تے بنا گا گلوکار. اذان والے پاسے اللہ ماشاءاللہ اللہ ما رحم ربی علی گل. حالانکہ نبی پاک علیہ السلام دا ارشاد گرامی آپ نے فرمایا اذان وہ بندہ دے جدی آواز سونی بھی ہوئے تھے. اچھا او دی وجہ کی ہے؟ وجہ ہے جدو اذان پڑھی جا رہی ہوئے گلی وچوں کوئی بندہ یہودی گزردہ ہوئے، عیسائی گزردہ ہوئے، سکھ گزردہ ہوئے، غیر مسلم گزردہ ہوئے او دے کرنا چا جدو آواز مٹھی مٹھی تے سونی سونی پہندی ہوئے کم از کم جدو اذان سنے دا دل کھچے ضرور ایک باری مسجد والے پاس دا دل کھچ دا جائے کہ یار ادھر میں ویکھا تو صحیح ادھر ہون کی دے ہے. بزرگان ایک واقعہ لکھیا کہتے ہیں ایک عیسائی سی او دی ایک بیٹی او دی بڑی تمنا سی کہ میں اسلام قبول کراں، میں کلمہ پڑھنا. بس قریب سی کہ بچی کلمہ پڑھ جاندی. ایک دن بچی دے کرنا وچ اذان دی آواز پئی. او جڑا مؤذن سی نا او دی آواز بہت ہی بری آواز سی، اچھی آواز نہیں سی. اور جڑے او دے لفظ ادا ہو رہا سا نا زبان وچوں وہ بھی بڑے عجیب طریقے نال ادا کر رہا سی، صحیح تلفظاں دے نال اذان بھی نہیں سی دے رہا. وہ بچی اپنے باپ نو کہندی ابا اے کادی آواز ہے؟ انہیں آکھیا بیٹی اے اذان ہے. اے کون دے رہا ہے؟ انہیں آکھیا اے مسلمان اذان دے دے. بزرگ کہندے نے اس بچی نے جدوں وہ اذان سنی اس بندے دے کولوں جدی آواز کوئی چاشنی نہیں، کوئی الفاظ درست نہیں، تو بچی نے کہا اچھا آئے اذان انہاں دی. انہیں کہا میں تو چاہتی سا بھی میں کلمہ پڑھنا پر جے انجی اذان دینا لینے تو پھر میں عیسائی ہوئی چنگی. بزرگاں نے فقہاء نے لکھیا فرماندے نے اذان او بندہ دے وے جدا گلا بھی بالکل صاف ستھرا ہوئے تے جدی لفظان دی ادائیگی بھی درست ہوئے، تلفظ کو دے ٹھیک ہون لیکن ناراض نہ ہونا ہوئے، جملہ حقیقت تے مبنی ہے. 80% ساڑیاں مسجداں وچ اذان او بابے دیندے نے جنہاں دے منہ وچ دند بھی نہیں رہ جاندے. 80% مسجداں ساڑیاں ایسی ہیں جتھے اذان بابے دیندے نے جنہاں دے منہ وچ دند بھی نہیں. تے منڈیاں نو آکھیے جواناں نو وہ کاکا اذان ہی پڑھ چھڑتے ہو تھوڑا جا سر نیواں کر کے اندر مولوی جی سانو شرم آوندی. ہن سنو جڑے اذان دیندے ہو
سننا آقا کریم علیہ السلام نے اذان دین والوں دے متعلق کی کچھ ارشاد فرمایا پر اتھے دو تین باتاں مسائل کو میں عرض کر دیا جدوں بچہ پیدا ہوئے او دے سجے کان وچ اذان آکھی جائے کھبے وچ بولو سارے بولو اچھا پیر صاحب آئی تو کچھ سال پہلا نا جدوں کسے گھر بچہ پیدا ہونا سی نا او مولوی نو لے جاندے سن مولوی جی اے منڈے دے کان وچ نا اذان پڑھیا جی آج کل بندے بڑے سیانے ہو گئے نے آندے نے مولوی نو 100 روپیہ دینا آپ ہی پڑھ لو ویسے اچھی بات ہے پڑھنی چاہیے اچھی بات اللہ کرے سارے نو اللہ اے توفیق عطا فرمائے خود اذان پڑھنے بچہ پیدا ہوئے وہ دے سجے کاننے سارے بولی چھتی چھتی بولیے گا لگے کریے تے کھبے کاننے اقامت پڑھی جائے اگر کوئی بندہ بڑا غمگین بیٹھا ہوئے فقہا نے لکھیا بڑا مغموم ہوئے بندہ پریشان ہوئے او دا یار ویکھے کہ آج بڑا غمگین ہے او دے کول بے کے پولی پولی آواز دے نال او دے کان دے کول پولی پولی آواز نال اذان پڑھے فقہا کہندے نے اگر مغموم بندہ بیٹھا ہے پریشان بیٹھا ہے او دے کول بے کے آستہ آواز دے نال اذان پڑھو گے تو انشاءاللہ اس اذان دے صدقے چ اس بندے دا اللہ غم دور فرما چھڑے گا اگر کوئی بندہ بد مزاج ہوئے جدا مزاج اچھا نہ ہوئے تو او دے کان وچ اذان پڑھی جائے انشاءاللہ او دا مزاج درست ہو جائے اگر کدھرے آگ لگ جائے تو او آگ بجھان واسطے بھی اذان پڑھی جا سکتی بارش نہ ہوندی ہوئے تو پھر بھی اذان پڑھو بارشاں زیادہ ہوندیاں ہون تو پھر بھی اذان پڑھو سبحان اللہ ہولی آکھو ایک باری جس بندے نو مرگی دے دورے پہنے ہون ڈاکٹر صاحب تسی خصوصاً یاد رکھو تو آڑے کل مریض آندے نے دوا دے نال نال دعا جس بندے نو مرگی دے دورے پہنے ہون کسرت دے نال اس بندے دے کان وچ اذان پڑھو انشاءاللہ اس بیماری تو نجات اللہ عطا فرما چھڑے سنون جدوں کو بندہ اذان پڑھ دیتے ہندہ کی آئے ہائے ہائے سبحان اللہ آکھیے ذرا پھر محبت نہ بولیے ذرا سورد عاشق کو اونچی ساری آنکھوں ایک باری سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پاک مسجد نبوی شریف حضور دے صحابی حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ نے حضور دی بارگاہ چرچ کی تھی آقا اذان دا ٹائم ہو گیا ہے پڑھ دیں اذان محبت نہ لاکھو سارے سبحان اللہ حضور پڑھ دیں اذان میرے آقا نے فرمایا ہاں میرے غلام پڑھ دیں اذان جدو سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اذان پڑھی ہے صحابہ کرام مسجد واللہ رہنے صحابہ مصطفیٰ کریم دے غلام اپنے اپنے گھران وچو جدو اذان دی آواز سنی ہے سب صحابہ مسجد در رخ کر دے جا رہنے صحابہ کرام جلدی جلدی مسجد واللہ رہنے جدو مسجد دے اندر صحابہ آئے نے ایک غلام نے آکے عرض کی تھی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اے شدت کا دیئے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا غلام اے شدت اس چیز دی ہے فرمایا پہلے آسمان دا بوا کھل گیا ہے حضور کیوں کھلیا ہے فرمایا جدو بلال نے اللہ اکبر رکھیا ہے پہلے آسمان دا بوا کھلیا ہے پھر دوجے آسمان دا بوا کھلیا ہے پھر تیسرے آسمان دا چوتھے دا پنجویں دا چھویں دا ستویں دا آقا نے فرمایا میرے غلام اے بلال اذان پڑھ دا گیا ہے ستاں آسمانہ دے بوئے کھل گئے نے حتیٰ کہ عرش تک کوئی پردہ کے ریائی نہیں سارے پردے ہٹ گئے غلام عرض کی تھی سونیا کہ آج جدو حضرت ایک گل صرف حضرت بلال نلخاص ہے کہ بلال اذان پڑھے کہ تاں اے جنت دے دروازے تک سب دروازے کھل جاندے نے عرش دے دروازے تک سب دروازے
دروازے کھل دینے جدوں اے بلال اذان پڑھی ہے فرمایا غلام نہیں قیامت تک جدوں بھی کوئی میرا امتی اذان پڑھے گا سب دروازے کھل جان گے حتیٰ کہ عرش تک کوئی دروازہ بند رہ ہی نہیں جائے فرمایا جدوں مؤذن اذان پڑھ دے فرمایا سب آسمانہ دے دروازے کھل جاندے نے آسمان دے سب دروازے کھل جاندے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے اذان پڑھنے والے فرمایا انہاں دیاں روحاں شہیداں دیاں روحاں دے نال ہونگیاں انہاں دیاں روحاں شہیداں دیاں روحاں دے نال ہونگیاں کہ آقا کریم علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا ایک منادی ندا کرے گا اوے مصطفیٰ دے غلاموں جڑے دنیا تے رہ کے اذانہ پڑھ دے رہے ہو کتھے ہو جدوں سب مؤذن حاضر ہونگے آکھنگے جی اسی حاضر ہاں اللہ فرمائے گا انہاں سارے مؤذنانو ایک کستوری دے جڑے پہاڑ لگے ہوئے نے ایک کستوری دے پہاڑاں دے اتے کھڑیاں کر چھڑو فرمایا باقی دنیا تھلے ہوئے گی تے مؤذن جڑے نے نا ایک کستوری دے پہاڑاں دے اتے کھلوتے ہونگے واہ کیا خوشبوان دے ہلے ہوندے ہونے نے کیا مطلب دن جڑے دنیا تے رہ کے اذانہ پڑھ دے رہنے قیامت والے دن نبی کریم دی بارگاہ دے میرے غلام آیا آکر کردہ کہ مینوں کو انج دا عمل دسو کہ میں او عمل کراں اللہ مینوں جنت عطا فرما دے میرے کریم نبی علیہ السلام نے فرمایا غلام اگر جنت حاصل کرنا چاہنا ہے تے انج کر جڑی تیرے محلے دی مسجد ہے اس مسجد دا مؤذن بن جا کی فرمایا اگر جنت حاصل کرنا چاہنا تے اپنی مسجد دا اللہ کرے تسی بھی سارے بن جاؤ پھر لین لگی ہوئے کرے تھے کہ جی زور دی میں دینی عصر دی میں دینی مغرب دی میں دینی عشاء دی میں دینی فجر دی اذان میں پڑھنی آپ نے فرمایا اگر جنت چاہنا ہے فرمایا اپنے محلے دی مسجد دا مؤذن بن جا اور عرض کر دیا آقا اگر میں اے نہ کر سکاں اگر میں اپنے علاقے دی مسجد دا مؤذن نہ بن سکاں پھر منو دسو کوئی ایسا عمل کہ میں وہ عمل کردہ رہاں تے منو جنت مل جائے سنو میرے آقا دا ارشاد گرامی فرمایا اگر تو اپنی مسجد دا مؤذن نہیں بن سکدا فرمایا پھر سن لے فرمایا جدوں جماعت کھڑی ہوئے فرمایا پہلی صف وچ امام دے سجے پاسے کھلون دا معمول بنا لے اللہ تینوں جنت فرما دے فرمایا جے مؤذن نہیں نہ بن سکدا تے پھر امام دے پیچھے سجے پاسے کھلویا کر معمول بنا لے فرمایا اللہ تینوں پھر بھی جنت عطا فرما چھڑے گا نبی کریم علیہ السلام نے فرمایا مؤذن جڑے نا فرمایا جدوں یہ اذان پڑھدا ہے ایدی جتھوں تک آواز جاندی ہے جتھوں تک دی سارے بولو جتھوں تک دی آواز جاندی فرمایا اتھوں تک جتھے تک دی آواز جاندی شجر حجر پتھر پرندے چرند درند جتھے تک فرمایا دی آواز جاندی ہے رستے وچ جتنیاں چیزاں بھی ہوندیاں نے سب چیزاں اس بندے واسطے دعا مانگدیاں سب دے واسطے سارے بولو یار سب دے واسطے سب اس دے واسطے دعا کر دیاں آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 7 سال تک کتنے سال تک سارے بولو کتنے سال تک فرمایا جیڑا بندہ 7 سال تک مسلسل اذان دے 7 سال تک باقاعدگی نال اذان پڑھے فرمایا اللہ تعالیٰ اس بندے نو جہنم دے 7 طبقات تو نجات عطا فرما چھڑے گا کتنے اجر نے یار اذان پڑھنے والے واسطے اللہ سارے نو پڑھنے دی توفیق عطا فرمائے نبی کریم علیہ السلام نے غلام حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ راوی نے آپ فرماندے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا
मुअज्जन दी अजान सुन के ना शैतान 3 मील दूर नस जाता है। कितनी दूर? सारे बोलो 3 मील दूर तक नस जाता। फरमाया शैतान जदों बंदे कोलों अजान दे अल्फाज सुनदे ना, फरमाया शैतान 3 मील दूर नस जाता है। ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम हजरत सैयदना अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमाते नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया 5 आदमी और नबी पाक ने फरमाया मैं उन्होंने जन्नत की जमानत देना। कितने बंदे? सारे बोलो कितने बंदे? फिर सारे बोलो कितने बंदे? फरमाया 5 बंदियां नो मैं जन्नत की जमानत देना। आका केड़े केड़े बंदे ने? मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सब तो पहले नेक ते फरमा बरदार बीवी जड़ी अपने खावन दी अतात कर दी है, अपने खावन दी फरमा बरदारी करके जिंदगी गुजार दी है। फरमाया मैं अल्लाह दा नबी ओनू जमानत देना वा ओ पक्की जन्नती है। फरमाया पहली ओ बीबी जड़ी अपने खावन दी फरमा बरदारी करे, अपने खावन दी इताअत करे, फरमाया ओ बीबी जन्नती है। आका दे दूसरे नंबर ते केड़ा है? मेरे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा अपने वालिदैन दा फरमा बरदार है ओ भी पक्का जन्नती है। फरमाया नंबर 2 अपने वालिदैन दा फरमा बरदार, फरमाया ओ पक्का जन्नती है। आका ते तीसरा बंदा केड़ा है? फरमाया जेड़ा बंदा अपने घरों चले ते मक्के वल टुरे या मदीने वल टुरे, फरमाया सफर कर दिया अगर रस्ते विच ओनू मौत आ गई है, फरमाया ओ भी बंदा पक्का जन्नती है। फरमाया जेड़ा बंदा घरों इरादा करके मक्के या मदीने वल चले या रस्ते विच ओनू मौत आ जाए, फरमाया ओ भी पक्का जन्नती है। आका नंबर 4 मेरे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया जिस इंसान दा अखलाक अच्छा है, अच्छे इखलाक वाला होवे, फरमाया ओ भी जन्नती है। ते आका 5वां नंबर कीदा है? 5वें नंबर ते केड़ा बंदा जिन्हों तुसी जन्नत दी जमानत इरशाद फरमांदे हो? मेरे नबी ने फरमाया 5वें नंबर ते ओ बंदा है, फरमाया जेड़ा सिर्फ अल्लाह दी रज़ा दी खातिर मस्जिद विच 5 टाइम अज़ान पढ़ने वाला है। फरमाया जेड़ा बंदा सिर्फ अल्लाह दी रज़ा दी खातिर अज़ान पढ़दा मस्जिद दे अंदर, आका अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमांदे ने ओ भी बंदा पक्का जन्नती है। बोलो ओ भी बंदा पक्का, सारे बोलो यार ओ भी बंदा पक्का जन्नती। मेरे करीम आका अलैहिस्सलाम एक दिन ना मस्जिद नबी च बैठे, थोड़ा या ज़ौक़ दे पेश नज़र भी गल हो जाए, अज़ान ते नाल ज़ौक़। मस्जिद रहमत कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा सन, सहाबा दा झुरमट। मेरे करीम आका ने इंज करके वेख्या अपने सहाबा वालों, वेख के फरमाया बिलाल किथे करके बैठा? अल्लाह अकबर। होली सुभान अल्लाह वैसे बनती नहीं सी, चलो कोई गल नहीं चल जाएगा। आपने फरमाया बिलाल किथे? पिछलियां सभा में हजरत बिलाल हबशी बैठे। लब्बैक या रसूल अल्लाह, फिदा का भी व उम्मी या हबीब अल्लाह, हजूर मेरे माँ बाप थोड़े कदमां तो कुर्बान, हजूर मैं हाजिर हाँ। आपने फरमाया बिलाल इत्थे अगे आ। हजरत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला उठे, टुरदे टुरदे हजूर दे करीब आ, फरमाया बह जा। हजरत बिलाल हबशी जदों हजूर दे कोल बह गया ना, मेरे आका ने फरमाया बिलाल पता ही क़यामत वाले दिन तेरे किड्डे को टोर होने ने, पता क़यामत वाले दिन तेरी किन्नी को टोर होनी। उस सहाबी सन, वाबी नहीं सन, सहाबी सन। हाथ जोड़ के कहते अल्लाह व रसूलुहु आलम, सोने अल्लाह ज्यादा जानदा है या ओदी दित्ती हुई ताकत नाल ओदा रसूल जानदा है? हजूर तुसी फरमाओ। अल्लाह अकबर। आका फरमांदे ने ओ मेरे सहाबा सुन लो जी। आका फरमाया बिलाल तू खास तौर पे सुन। अच्छा इत्थे बात बड़ी काबिल तवज्जो, अजे क़यामत आनी है, क़यामत सारे बोलो क़यामत, अजे क़यामत आनी है, की होना है किवें होना है, मेरे नबी ने सब कुछ पहले ही बयान फरमा देता।
آقا کریم علیہ السلام فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا فرمایا ماں بیٹی نو بیٹھ کے نظرہ پھیر دے گی بیٹی ماں والوں بیٹھ کے نظرہ پھیرے گی باپ پتر والوں بیٹھ کے نظرہ پھیر لے گا پتر باپ والوں بیٹھ کے نظرہ پھیرے گا فرمایا قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ کہہ رہا ہوئے گا نفسی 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 فرمایا قیامت دا دن ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا کوئی کسے دے نیڑے نہیں لگے گا فرمایا ہر کوئی آکھے گا پرائے ہو جو پرائے جو اج مینوں اپنی جان دی فکر ہے فرمایا سارے لوگ اللہ دے نبی آدم علیہ السلام دی بارگاہ بھی جان گے فرمایا ادھروں چل دے چلان دے کدی کسے نبی دی بارگاہ کدی کسے نبی دی بارگاہ آقا فرماندے نے سب نبیاں دے کولوں ہوندیاں جدوں میرے کول آون گے آقا تے تسی کی کر دی ہووگے آقا فرماندے نے میں سر سجدے وچ رکھیا ہوئے گا تے سر سجدے وچ رکھ کے رب دی بارگاہ وچ التجا کر رہا ہوں گا گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں سرکار کہیں گے سرکار کہیں گے اور سر سجدے میں ہوگا کھل جائیں گی زلفیں سر سجدے میں ہوگا کھل جائیں گی زلفیں گناہگاروں کی بخشش کا اصرار کریں گے گناہگاروں کی بخشش کا اصرار کریں گے اور اللہ فرمائے گا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے سونے جڑا آج میں جبار تے کہار بڑھے نا آج جڑا ساری زندگی تیرے نام لین تو بھی کنی کتران دے رہنے تیری شانج گستاخیاں کر دے رہنے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے اور تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے میرے آقا فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا اللہ حضور فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا اللہ فرمائے گا فرشتے ہو یا اللہ حکم اس محشر دے میدان چبے کو ہاں بلال کتھے ہوئے ہائے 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 محشر دے میدان اللہ فرمائے گا فرشتے ہو دیکھو بلال کتھے ہوئے حضور فرماندے نے بلال جدو محشر دا میدان ہوئے گا نا اللہ فرشتے نے فرمائے گا فرشتے ہو دیکھو بلال کتھے تے فرشتے محشر دے میدان چ ویکھن گے تے ویکھ دیاں جدو بلال تینوں ویکھ لین گے نا فرشتے تے تینوں لے کے تے اللہ دی بارگاہ چاہ یا اللہ اے آ گیا بلال اللہ فرمائے گا فرشتے ہو ہونے انج کرو اے بلال ہے میرے حبیب دا غلام انہیں بڑیاں بڑیاں سختیاں میرے دین دی خاطر برداشت کیتیاں اللہ فرمائے گا فرشتے ہو اس بلال نو جنتی جوڑا سے بے تن کروا دیو حضور فرماندے نے جدو ایک جنتی جوڑا پوایا جائے گا اللہ فرمائے گا فرشتے ہو ان کرو ایدی عزت دی خاطر ایدی حوصلہ فضائی دی خاطر ایک جوڑا ہور پوا دیو
فرمایا جبریل تینوں دو جنتی جوڑے زیب تن کروائے جان گے جدو دو جوڑے زیب تن کروائے جان گے پھر اللہ فرمائے گا اے فرشتیو یا اللہ حکم اللہ فرمائے گا فرشتیو ہن انج کرو ایک جنتی سواری بھی لے کے آؤ جدو جنتی سواری فرشتے لے کے آن گے اللہ فرمائے گا فرشتیو اس سواری تے میرے بلال نو بٹھا دیو اللہ اکبر کیا منظر ہوئے گا حضور نے فرمایا بلال قیامت دا دن ہوئے گا فرشتے تینوں اس جنتی سواری تے بٹھا دیں گے اے بلال جدو تو جنتی سواری تے بے گا تے پتہ ہی سواری تے بے کے تو کی کرے گا عرض کی تھی سونے ہمیں تے نہیں جان دا آقا تسی جان دے ہو میں کی کرا گا کام غلام نے کرنا ہے جان دا میرا نبی ہے ایک کام غلام کرنا ہے جان دے میرے نبی نے آقا نے فرمایا بلال جدو تو سواری تے بہ جائے گا اللہ فرمائے گا او بلال تو مکے وچ اذان پڑھی ہے تو مدینے وچ اذان پڑھی ہے تو بدر دے ٹبیاں تے کھلو کے اذاناں پڑھیاں نے تو احد وچ کھڑیاں ہو کے اذان پڑھی ہے تو خندق وچ کھڑیاں ہو کے اذان پڑھی ہے تو ملک شام وچ اذان پڑھی ہے تو مدینے دی سرزمین تے اذان پڑھی ہے اے مکے وچ اذان پڑھی ہے طائف دے بازاراں وچ اذان پڑھدا رہیا ہے اے بلال اج محشر دا میدان ہے آدم تو لے کے آخری بندے تک سب نبی رسول عام تے آلہ تے ادنا تے عرفہ سب انسان اس محشر دے میدان چ موجود نے او میرے نبی دے نال رہن والے آ یا میرے نبی دی مسجد چ اذان پڑھن والے آ اج قیامت دا دن ہے اج اس سواری تے بیٹھ کے جڑی اذان مسجد نبی چ پڑھدا رہیا ہے اج ایتھے بھی پڑھ ہائے ہائے آج اس سواری تے بہ کے اذان پڑھ آقا کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے جدوں بلال تینوں آکھیا جائے گا نا آج اس جنتی سواری تے بہ کے اذان پڑھ تے بلال پھر پتہ تو کی کریں گا پتہ کی کریں گا عرض کی تھی حضور ارشاد فرماؤ آپ نے فرمایا جدوں تینوں حکم دیتا جائے گا نا اذان پڑھ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا غلامہ جدوں تینوں آکھیا جائے گا اذان پڑھ فرمایا تو پھر اس سواری تے بہ کے جدوں تو پکارے گا آکھیں گا اللہ اکبر اللہ اکبر انج نہیں بار جڑے بندے بیٹھے ہو آخری بندے تک ایک باری ہاتھ چوک کے آکھو سبحان اللہ پھر محبت نال بولیے ذرا ایک بار سبحان اللہ فرمایا اے بلال جدوں تو آکھیں گا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ فرمایا بلال جدوں تو اشہد اللہ الہ الا اللہ تے پہنچے گا تے فرمایا محشر دے میدان دی اندر جننے بھی مؤذن کھلوتے ہون گے سارے انج کر کے نظراں چوک کے آکھن گے یا اللہ آ جڑی اذان اج بلال پڑھدا رہیا ہے اسی بھی ایہی پڑھ دے رہے اے جڑی اذان اج بلال سواری تے بہ کے پڑھدا پیا ہے اسی دنیا وچ اسی بھی ایہی اذاناں پڑھ دے رہے ہیں اللہ فرشتیاں نو فرمائے گا او فرشتیو اے ہن انج کرو اج جنے بھی مؤذن محشر دے میدان وچ کھلوتے نے انہاں نو بھی ساریاں نو ایک پاسے کر کے انہاں نو بھی جنتی جوڑے پواؤ حضور فرماندے نے سارے مؤذناں دے جسم تے جنتی جوڑے پوائے جان گے پھر اللہ فرمائے گا اے فرشتیو ہر مؤذن نو ایک ایک جنتی سواری پیش کرو جدو جنتی سواریاں پیش کی تھیاں جان گیاں اللہ فرمائے گا او مؤذنو سواریاں تے بہ جاؤ جدو سارے مؤذن سواریاں تے بہ جان گے اللہ فرمائے گا بلال یا اللہ حکم ہوئے اللہ فرمائے گا بلال اگے اگے تو اذان پڑھ دا جا پیچھے پیچھے اے اذان پڑھ دے جان اگے اگے تو جنتی چلا جا تیرے پیچھے سارے مؤذن بھی جنتی چلتی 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 بلال اذان پڑھ اگے اگے تو جنتی جا تیا باقی جتنے مؤذن نے نا تسی سارے اے دے پیچھے ہو یوم نادو کل اناس بامامہم
ہیں اگے اگے تو امام لگ گیا تسی انہوں نے پیچھے کتنے خوش قسمت نے وہ مؤذن حضور فرماتے نے قیامت والے دن انہاں مؤذناں دیاں گردناں لمبیاں ہو جان گیاں اس تو مراد یہ نہیں بھی کہ گردناں پھڑ کے کھچ دیتیاں جان گیاں نہیں مقصد ہے حدیث شریف وچ فقہا نے علماء نے محدثین نے لکھیا کہ جڑا حضور نے فرمایا نا قیامت دے دن مؤذناں دیاں گردناں لمبیاں ہو جان گیاں مقصد کی قیامت والے دن انہاں دے سر انج جھکے نہیں ہون گے بندہ گناہگار ہوئے نا عدالت ہی جاوے تے سر انج جھکا کے ٹردا نیواں کر کے تے محشر دا میدان ہوئے گا اللہ فرشتیاں نوں فرمائے گا اے او بندے نے جنہاں مسیتاں اذان پڑھی تساں آج کسے بھی سر جھکا کے نہیں ٹرنا سارے سر چک کے ٹرو پتہ لگے اے او نے جنہاں ساری زندگی مسجداں دے اندر میری تکبیر بلند کیتی ہے میرا نام بلند کیتا ہے فرمایا آقا کریم علیہ السلام نے فرمایا تمام مؤذن فرمایا قیامت والے دن انہاں سارے دیاں گردناں لمبیاں ہون گیاں اگے اگے بلال جنت ہی جائے گا اے او دے پیچھے پیچھے سارے جنت ہی چلے جان گے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ارشاد گرامی ہے آپ نے ارشاد فرمایا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اچھا توجہ ہے سارے ہیں ایک جملہ تھے رہ گیا میں اس حدیث پاک آقا کریم علیہ السلام ارشاد فرماندے نے جدوں بلال تینوں آکھا جائے گا نا چل اگے اگے تو اگے اگے ہوئے گا سب جنتی مؤذن سب جنتی مؤذن پیچھے پیچھے ہونگے تو جنت جلے کے ٹر جدو سرکار نے حضرت بلال نو جملہ آکھیا نا جڑے صحابہ کول بیٹھے سن نا ویکھ کے آندے نے واہ بلال بڑی ٹور ہے وہی تیری ہائے ہائے واہ بلال بڑی ٹور ہے وہی تیری کیا بات ہے میرا تے وجدان کہندا ہے یقیناً بلال آندے ہونے نے وہ ادھے چ میرا کوئی کمال نہیں ہاتھ گوڑیاں تو لا کے ایک باری ہاتھ چوکے سبحان اللہ کو ادھے چ میرا تے کوئی کمال نہیں کدا کمال ہے آ جڑی سرکار بیٹھے ہوئے یقیناً بولے کیا آنے ہونے وچ میرا تے کوئی کمال نہیں گلے وچ جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں آخری ایک مسئلہ سن لو تے بات نو وائنڈ اپ کریے جدوں اذان پڑھی جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے آپ نے فرمایا جدوں تسی مؤذن نو اذان دیندے سنو فقولو مثل ما یقول فرمایا تسی بھی انجئی آخدے جاؤ جویں او کہندا جاندا ہے او آکھے اللہ اکبر تے تسی کی آکھنا ہے ماشاءاللہ سارے بولو ذرا ایک باری یہ دو باری جملہ اللہ اکبر اللہ اکبر اچھا ایتھے تجویدی لحاظ دے نال قرات دے لحاظ نال اگر پڑھیے کہ اللہ اکبر نہیں پڑھنا کیونکہ راہ دے اتے پیش ہے تو جدو انہوں ملا کے پڑھیں گے پھر پڑھیں گے اللہ اکبر کی پڑھیں گے کیونکہ اذان دے وچ یہی سکھایا گیا اس طریقے میں اشہدو اللہ الہ الا اللہ جدو اے محسن آکھے تو پھر کیا کھو سارے بولو ایک باری اشہدو اللہ الہ الا اللہ دو باری آکھے جدو تیسرا آکھے اشہدو ان بولو ہندرہ کے کی ہے
اچھا یہ محمد در رسول اللہ پڑھنا کہ محمد الرسول اللہ پڑھنا؟ 80% بندے غلط پڑھے. دال دے اتے دو زبرہ نے پیشہ نہیں. لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمے میں چاہے گا دو پیشہ. جدو اذان پڑھیں گے تے محمد در رسول اللہ پڑھیں گے, محمد الرسول اللہ نہیں پڑھیں گے. جدو اذان پڑھیں گے تے کی پڑھیں گے؟ محمد الرسول اللہ. اچھا حدیث شریف ہے مسجد نبی شریف سی حضرت بلال حبشی اذان پڑھ رہے سن. حضور دا ایک یار مسجد دے وچ ایک تھم دے نال انج ٹیک لگا کے انج بیٹھے. میرے نبی سامنے تشریف فرما سن. آپ نے کچھ منظر ویکھیا. جدو اذان مک گئی نا میرے آقا نے فرمایا میرے صحابہ جدو میرے بلال نے اذان پڑھی تے تساں اج مسیتے کوئی نواں کام ویکھیا؟ کوئی نواں کام؟ نواں کام ہے جی نواں. حضور فرمایا کسے کو نواں کام ویکھیا؟ ایک صحابی بولے حضور میں ویکھیا. آپ نے فرمایا کی ویکھی؟ عرض کی تھی حضور میں ویکھیا جدو تواڈے غلام بلال نے اذان پڑھی ہے نا انہیں آکھیا اشہد ان محمد الرسول اللہ. تے تواڈے یار ابو بکر صدیق نے او دا اے جملہ سن کے اپنے دوویں انگوٹھے انج چوم کے اپنی اکھاں تے لا کے آکھیا قرۃ عینی بکا یا رسول اللہ. حضور میں ویکھیا تے میرے آقا نے کی فرمایا؟ آپ نے فرمایا سنو. فرمایا جن نے انج کیتا جویں میرے یار نے کیتا ہے. من فعل مثل ما فعل خلیلی. فرمایا جن نے انج کیتا جویں میرے خلیل یعنی میرے یار ابو بکر صدیق نے کیتا ہے. جن نے انج کیتا فرمایا قیامت والے دن میں انہوں اپنے نال جنت وچ لے کے جاواں گا. جدو مؤذن اذان پڑھے اشہد ان محمد رسول اللہ کے تے کی کرنا ہے؟ انج چم کے انج اکھاں تے سارے بولو سارے بولو. ایک بندہ میں نو آندہ ہے یہ تسی کیوں چم دے ہو؟ میں کیا ابو بکر صدیق چمے سن. ہوں ٹائم کافی ہو گیا بس ایتھے پھر کسی دن دی تشریح تھوڑی جی کراں گا. اچھا اگلا جملہ حضور نے فرمایا جدو اے پڑھے پھر جدو اگے آ گیا حی علی الصلاۃ کی یہ جواب کی آکھنا ہے؟ ماشاءاللہ ویکھ لو 700-800 بندہ بیٹھا ہے تے آپ 5-6 بندہ دی آواز آئی وہ بھی ہولی ہولی. لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. حی علی الصلاۃ بھی یہی آکھنا ہے. پھر تجھی باری آکھیا پھر یہی آکھنا ہے. حی علی الفلاح بھی بولو تو صحیح یہی آکھنا ہے. فجر دی اذان اگر ہوندی ہوئے جدو تسی سارے ستے ہوندے ہو کدی چلو جو اٹھن دا کدی کدی موقع مل جائے تے اذان فجر دی ہوندی ہوئے تے ادو آکھیا جائے الصلاۃ خیر من النوم. اے دے جواب وچ کی آکھنا ہے؟ صدقتا و بررتا. کی آکھنا ہے؟ صدقتا و بررتا. دو باری آکھنا ہے جدوں نے آکھنا صلاۃ خیر من النوم صلاۃ خیر من النوم تے اے آکھنا صدقتا و بررتا. پھر اللہ اکبر پھر آکھنا اللہ اکبر لا الہ الا اللہ. تے بعد دفعہ جدوں تکبیر ہوندی نا تے تکبیر دے وچ حی علی الفلاح تو بعد کوئی جملے بدلے جاندے. کی بدلا جاندہ ہے؟ سارے بولو ماشاءاللہ ماشاءاللہ سارے بولو کی قد قامت الصلاۃ. یہ مؤذن خاص طور تے سن لو. اکثریت نہ جدو مؤذن تو بعد جدو اتحاق کھڑے ہو جاندے نا تکبیر پڑھن واسطے تے میں پہلے عرض کیتا اذان دینی ہوئے تے تاں وی کسے قاری دے کولوں پہلا سکھ لو اذان دے لفظ. تکبیر پڑھنی ہوئے تے تاں وی الفاظ سکھ لو. جدو اے آکھنا ہے قد قامت الصلاۃ تے نہیں آکھنا. کئی
جڑی آخری گول ہا ہے نا او دے تھلے زیر پڑھ دیندے نے جبکہ زیر نہیں او دے اتے پیش ہے قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ انہوں ملا کے پڑھنا ہے ادھے جواب وچ کی آکھنا والا کچھ ورلیاں موتی لے تریاں ویکھ لو اجے میرا چلو 7-8 تو جمعہ تو بعد انشاءاللہ نماز والے پاسے بھی ہونا پھر پورا دساں گا طریقہ اے سن لو جدو قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ آکھنا ہے میں اس واسطے آکھن لگا اے جمعہ اس واسطے پڑھانا شروع کیتا ہے یہ دسنا کئی بندے نے مولوی اور گلاں کردے نے کدی نماز اذان دے بارے کدی گل ہی نہیں کیتی تے میں کر کے 2 سال تو بعد پھر پوچھنا ہن سناؤ ہاں بھیا طریقے کیویں نے قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اے دا جواب کی ہے اقامها و ادامها او بولو تو صحیح کی آکھنا ہے دا جواب جدو قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ سنو تو کی آکھنا ہے اقامها و ادامها مولانا محمد شفیع اکاڑوی صاحب رحمت اللہ علیہ انہوں نے نماز لکھی سی نماز دا طریقہ سارا لکھا ہے ایڈی کو موٹی ہوندی یہ کتاب تو میرا خیال ہے 10 روپیے دی لب دی 10 روپیے دی وہ لے کے نا سارے لے کے گھر رکھ لو آپ بھی پڑھو تو جے نہیں پڑھے تو کم از کم تہاڈیاں اولاداں ضرور پڑھیاں نے انہاں نوں کہو پتر اے سانو تھوڑا تھوڑا طریقہ دس دے ایدے وچ نماز دا طریقہ اذان تو بعد کیڑے کیڑے الفاظ آکھنے نے حی علی قد قامت الصلاۃ دے جواب وچ کی آکھنا ہے اجے تے ہن دسیا ایک باری پھر بولو اقامها و ادامها اللہ اکبر اے دے جواب وچ یہی آکھنا اللہ اکبر لا الہ الا اللہ تو کئی بندے سن لو بڑا ضروری مسئلہ ہے لا الہ الا اللہ تو بعد اگے کئی پڑھ چڑھتے ہیں محمد رسول اللہ تکبیر دے وچے جملہ آگے نہیں پڑھنا چاہیے جی نہیں کیونکہ جتنی اذان سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سکھائی ہے اتنی سکھنی چاہیے اتنی دینی چاہیے نہ اذان دے بعد آکھنا چاہیے نہ اقامت اگر پڑھنا ہوندا تے کملی والے آقا خود دا چھڑ دے کہ اے اگے نال پڑھنا ہے آپ نے فرمایا فقولوا مثل ما یقول جو آکھدا جائے تسی کہندے جاؤ اگے اے نال اپنے دعاواں سکھائیاں اے پڑھنا چاہیے اس تو بعد آقا کریم دا ارشاد گرامی ہے اے ابو داؤد شریف حدیث پاک ٹائم کافی ہو گیا آخری 2 جملے تے بات نو مکمل کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی آپ نے فرمایا جدوں اذان سن لو جو اذان مؤذن کہے تسی کہندے جاؤ ثم صلو علیہ فرمایا جدوں اذان مکمل ہو جائے جدوں اذان پڑھ لو سن لو دھیان دے نال بیلیو مسئلہ اذان تو بعد درود و سلام کتھے لکھے ہے صحیح سنن ابو داؤد شریف لکھے ہے سیاستہ دی کتاب آقا کریم نے فرمایا جدوں اذان سن لو فرمایا اذان پڑھ لو ثم صلو علیہ فرمایا پھر میری ذات تے درود پڑھو اذان پڑھ کے فرمایا پھر کی کرو فرمایا پھر میرے تے درود پڑھو اذان پڑھ کے پھر میرے تے سارے بولو پھر میرے تے درود پڑھو آقا پھر کی کریے فرمایا پھر میرے واسطے رب کولو وسیلہ منگو کیڑا وسیلہ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتی محمدا الوسیلة والفضیلة والدرجة الرفیعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة انك لا تخلف الميعاد اے دعاواں کوشش کرو یاد کرنے دی اللہ عمل دی توفیق عطا فرمائے اگلا جمعہ انشاءاللہ العزیز جڑا رمضان شریف وچ رہ گیا سن اگلا جمعہ جنگ بدر تے اس تو اگلا جمعہ حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اس تو اگلا جمعہ حضرت سخی شہباز قلندر تے